أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم
لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال الله تعالى في مقام آخر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ؟ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ؟ کان کھولو سنو ذکر رب کا سنو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ؟ اور تھا حکومت کا فرعون کو بھی نشہ، تھا حکومت کا فرعون کو بھی نشہ، ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا، ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا، تھا حکومت کا فرعون کو بھی نشہ، ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا۔ جب سمندر تھا اس کو ڈبونے لگا، جب سمندر تھا اس کو ڈبونے لگا، تو فرعون کہتا ہے اس حکومت کے پانے سے کیا فائدہ؟ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام پیارے پیغمبر آمینہ دلال امام کائنات حبیب کبریا محبوب خدا خاتم الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت و اقدس و اعلیٰ اور بالا واسطے حضرات، صاحب و عزیز ساتھی ہو، اللہ ذوالجلال دا بڑا ہی فضل و کرم تے بڑا ہی احسان ہے کہ اللہ نے اپنے اس گھر دے اندر مل بیٹھ کے سنن سنان دی توفیق دیتی ہے۔ دعا ہے کہ اللہ ساڈا آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ رمضان المبارک دے اندر دوسرا خطبہ جمعۃ المبارک اسے ہی مسجد دے اندر اسے ہی مسند دے اتے چند ایک گزارشات تساں احباب دے نال گوش گزار کیتیاں سی۔ اج الحمدللہ دوسری ملاقات ہے۔ رمضان المبارک دے اندر مینوں عنوان ملیا سی جنگ بدر دے حوالے دے نال۔ جنگ بدر دے اندر نبی پاک علیہ الصلاۃ والسلام دے اصحاب دا تذکرہ خیر مختلف پہلوؤں دی نظر دے اندر بیان کیتا ہے۔ صحابہ دی دلیری، انہاں دا ایمان دا جذبہ، انہاں دیاں قربانیاں، پھر کم تعداد دے اندر اللہ ذوالجلال صحابہ نو فتح یاب کیویں فرماتے نے وہ بیان کیتا ہے۔ میرے دل دی تمنا یہ سی کہ جتوں گل چھڈی سی آپاں اتوں ہی گل شروع کر لیں گے۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے اصحاب دے بارے کہ کیویں نبی علیہ الصلاۃ والسلام دے صحابہ نبی پاک دا ادب کرنے والے، نبی پاک دا احترام کرنے والے، اسلام دی محبت، ایمان دا جذبہ، ایمان دی حرارت کس قدر نبی پاک علیہ الصلاۃ والسلام دے صحابہ دے اندر بچہ بچہ، ہر عورت ہر مرد
ہر بوڑھا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عصمت تو قربان ہون واسطے ہما وقت تیار رہندا سی۔ دعائے کہ اللہ سانو بھی ایسا ایمان نصیب فرما دے، اللہ سانو بھی ایسی محبت نصیب فرما دے۔ خدا دی قسم دنیا دا مول پہ جائے گا۔ صحابہ دی زندگیاں دا اللہ نے مول پتہ کی پایا؟ اللہ نے انہاں دے بارے قرآن نازل فرمایا۔ قرآن کی فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب صحابہ تے راضی، اے سارے صحابہ میں رب تے راضی۔ کیسا مول پہ ہے؟ اللہ نے دنیا دے اندر ہی سرٹیفکیٹ دے چھڑے ہے، اے میرے صحابہ نبی دے ساری جنتی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بڑی پیاری ایک حدیث ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے مینوں ویکھیا ایمان دی حالت دے اندر، جس بندے نے ایمان دی حالت دے اندر میرا دیدار کیتا، اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، یا اگر میرا نہیں تے میرا دیدار کرنے والیاں دا دیدار کیتا، یعنی یا نبی دا دیدار کیتا یا نبی دے صحابہ دا جس بندے نے دیدار کیتا، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ ہن نبی پاک دا مقام تے ہے ہی بڑا بے مثال ہے، لاجواب ہے۔ ساڈیاں زندگیاں ختم ہو سکدیاں نے، راتاں مک سکدیاں نے، دن دے اجالے ختم ہو سکدے نے، آسمان ٹوٹ کے زمین تے آ سکدا ہے، قیامت دیاں دیواراں تک دنیا دا کوئی بشر نبی پاک دا مقام اور نبی پاک دی عظمت بیان کرن دا حق ادا کر سکدا نہیں کر سکدا۔ نبی دا مقام ہی بڑا ہے، اے تے نبی دا مقام ہے، نبی دے صحابہ دا مقام سمجھو کہ جنہاں نو ویکھیاں رب جنت عطا کر دے، جنہاں نو ویکھیاں رب جنت عطا کر دے، خود انہاں دا مقام کتنا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ایمان دی حالت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نبی علیہ الصلوۃ والسلام تے کیویں جاناں قربان کرنے والے، کیویں اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اپنا تن من دن قربان کرنے والے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر چند نبی پاک دے صحابہ دا ایمان دا جذبہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ایمان دی حرارت اور نبی پاک دا احترام کے صورت دے اندر کرتے رہے، اور پھر اللہ نے انہوں نے انعام کی عطا فرمایا۔ آؤ قرآن سنو، نبی پاک دا فرمان سنو، کیویں اللہ اپنے پیغمبر دے نال محبت کرنے والیاں دے نال پیار کردا ہے، کیویں اللہ اپنے پیغمبر دے نال محبت کرنے والیاں دے نال محبت کردا ہے۔ میرا ایمان ہے نبی پاک دے نال پیار کرنا ایمان دا حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے۔ جڑا بندہ نبی نہ پیار نہیں کردا، جڑا بندہ اللہ دے پیغمبر دی محبت دل دے اندر پیدا نہیں کردا، او بندہ مومن تے بڑی دور دی گل ہے، مسلمان بھی نہیں ہو سکدا۔ ساڈا تے ایمان اے وے، اور اسی طریقے دے نال جڑا نبی دے صحابہ نہ پیار نہیں کردا، نبی دے دیوانہ نہ پیار نہیں کردا، او بھی بندہ مومن تے بڑی دور دی گل ہے، مسلمان کہلان دے بھی لائق نہیں۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ۔ اللہ نے جتھے پیغمبر دا تذکرہ فرمایا ہے اوتھے اللہ نے اپنے صحابہ دا بھی تذکرہ فرمایا ہے، اللہ نے اپنے پیغمبر دا جتھے ذکر فرمایا ہے قرآن دے اندر اوتھے اللہ نے نبی دے صحابہ دا ذکر فرمایا۔ دلیل کی ہے؟ آؤ قرآن سنو، اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن ہے، سورت دا نام سورت الفتح ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، پورے جمعے دے اندر درود دی چھال نہیں رکنی چاہیے۔ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ
التوراۃ ومثلهم فی الانجیل۔ ایک اور جگہ میرے اللہ نے ذکر فرمایا ہے نبی پاک دے صحابہ دا مقام میرے اللہ نے کیسا بنایا ہے۔ اللہ نبی پاک دے صحابہ دے بارے قرآن دے اندر قسمہ کھا رہے نے، اللہ نبی پاک دے صحابہ دے بارے قرآن نازل فرماندے نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، درود پڑھیا کر، او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن راتی سونے دے درود پہنچایا کر، گھر رہن گیاں ہمیشہ خوش خالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، اور پیار سونے آقا دا سینے وچ ہووے، پیار سونے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، پیار سونے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، تے بندہ رج رج کے، بندہ رج رج کے، رج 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 کے تکے پھر جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال نے فرمایا ہے اے میرے پیارے پیغمبر جی تو آٹے صحابہ دا مقام اتنا زیادہ ہے، جنہ گھوڑیاں تے بیٹھ کے جنگاں دا سفر کرتے نے، گھوڑیاں تے بیٹھ کے جنگ دے میدان دی طرف جاندے نے، ایک گھوڑے سا لیندے نے، مینوں رب نو انہاں ساواں دی قسم ہے، ایک گھوڑے جنگ دے میدان دی طرف جاندے نے، پتھریلی زمین تو گھوڑیاں دا گزر ہوندا ہے تے زمین تے انہاں دے پیر ٹکراندے نے، اے پیران دے ٹکران دی وجہ دے نال چنگاریاں پیدا ہوندیاں نے، میں رب نو انہاں چنگاریاں دی قسم ہے، اے میرے پیغمبر جی جنگ دے میدان دے اندر صحابہ چلے گئے، مٹی اڑ دیئے گرد و غبار اڑ دائے، میں رب نو ایسی مٹی دی قسم ہے، اے میرے پیغمبر جی صحابہ جنگ دے میدان دے اندر جمع ہو گئے، مجلس لگ گئی، جنگ جیت گئے نے، اللہ نے فتح عطا کر دی ہے، تے کٹھے ہو کے تے خوشیاں مناؤندے نے، میں رب نو ایسی مجلس دی قسم ہے، اللہ ذوالجلال نے اپنے نبی دے صحابہ دیاں قسماں اٹھا کے دسے آئے کہ میرا اللہ کسے عام چیز دی قسم نہیں اٹھایا کردا، اللہ کدی بھی کسے عام چیز دی قسم نہیں اٹھایا کردا، کتے اللہ میرے پیغمبر دیاں قرآن دے اندر قسماں چکدا ہے، کتے اللہ میرے پیغمبر دا قرآن دے اندر ذکر فرماوندا ہے، اللہ نبی دا ذکر کردا تے نال نبی دے یاراں دا بھی ذکر کردا ہے، اللہ نبی دا ذکر کردا تے نال نبی دے دیوانیاں دا بھی ذکر کردا ہے، کیوں نہ میرا اللہ نبی دے دیوانیاں دا ذکر کرے، کیوں نہ میرا اللہ نبی دے یاراں دا ذکر کرے، اے نبی دے یار نبی دا ادب اتنا کر دینے، اے پیغمبر دے یار نبی دے نال محبت اتنی کر دینے، ہے کوئی آج میرے پیغمبر دے نال اتنا پیار کرنے والا، ہے کوئی نبی دے نال آج اتنیاں محبتاں کرنے والا، کسی نے ویکھیا میرے
پیغمبر نے اپنی قمیض دے اپنے کرتے دے اے اوپر والا بٹن بند نہیں کیتا، صحابی نے ساری زندگی بٹن بند کرنا چھڈ دیتا ہے۔ کسی نے ویکھیا میرے پیغمبر اس رستے تو لنگ دے اس جگہ تے پڑاؤ کر دے تے اللہ دے پیغمبر دا دیوانہ سواری لے کے ٹردا جاندا ہے، اس جگہ تے پڑاؤ کر لیندا ہے، اس جگہ تے اپنی سواری نو بٹھا لیندا ہے۔ تے کسی نے پوچھیا اس جگہ تے بہن دا مقصد کی ہے، اس جگہ تے پڑاؤ کرن دا مقصد کی ہے؟ صحابی کہندے نے مینوں پتہ تے کوئی نہیں اس جگہ تے بہن دا مقصد کی ہے، میں اپنے پیغمبر نو اس جگہ تے بہندیاں ویکھیا ہے، میں اپنے نبی نو اس جگہ تے پڑاؤ کردیاں ویکھیا ہے۔ جتھے میرا پیغمبر پڑاؤ کردا ہے اس جگہ تے میں پڑاؤ کراں گا، جتھے جگہ تے میرے پیغمبر آرام کردے رہے اس مقام تے میں بھی پڑاؤ کراں گا۔ کتنا ادب کرنے والے، کتنا پیار کرنے والے، اللہ دے پیغمبر دے نال کتنا پیار کرنے والے، اللہ دے پیغمبر دا دیوانہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر دے نال کتنا پیار کردا ہے۔ ایک جنگ دے موقع تو واپسی ہو گئی ہے، انہاں دا بیٹا لے کلمہ نہیں پڑھیا، انہاں دے بیٹے نے علیہ السلام قبول نہیں کیتا، جنگ تو لڑ کے تے واپس آ گئے نے۔ جناب ابو بکر دا بیٹا کہندا ہے اے میرے ابا جان جی، جنگ دے میدان دے اندر تسی کتنی دفعہ میری تلوار دے نیچے آئے ہو؟ ابا جان جی ہر دفعہ تلوار دے نیچے آئے ہو، میں اپنا باپ سمجھ کے تے تانوں معاف کر چھوڑے آئے۔ ابا جان جی میں اپنا باپ سمجھ کے تے تانوں معاف کر دیتا ہے۔ تے سیدنا ابو بکر صدیق کہندے نے اے میرے بیٹے تیرا تے ایمان اتنا کمزور ہے، اے ابو بکر دا ایمان سن لے، اے ابو بکر دے ایمان دا جذبہ سن لے، خدا دی قسم اگر جنگ دے میدان دے اندر ابو بکر دی تلوار دے نیچے تو ایک دفعہ بھی آ جاندا تے ابو بکر کدی بھی اپنا بیٹا سمجھ کے نہ چھڑدا، ابو بکر نبی دا گستاخ سمجھ کے تے گردن تن تو جدا کر دیندا۔ کتنا پیار میرے پیغمبر دے نال کرنے والے، کتنی محبت میرے پیغمبر دے نال کرنے والے۔ اور ایک اور موقع سے معاذ کر دیا جانا، اللہ دے پیغمبر نو اللہ نے معراج تے بلایا ہے۔ کتھے بلایا ہے؟ معراج تے معراج کتھے؟ 7 آسماناں تو اوپر اور سدرۃ المنتہا تو پار۔ میں تے کہندا ہوں اللہ نے جناب یوسف نو معراج کرایا، اللہ نے اندھے کنویں دے اندر کرایا، جناب یونس علیہ السلام نو معراج کرایا، اللہ نے مچھلی دے پیٹ دے اندر معراج کرایا، اور جناب ابراہیم علیہ السلام نو معراج کرایا، اللہ نے آگ دے اندر بھیج کے معراج کرایا، جناب موسیٰ علیہ السلام نو معراج کرایا، اللہ ذوالجلال نے کوہ طور تے معراج کرایا۔ میرے نبی نو اللہ نے معراج کرایا، اللہ نے اپنی سواری بھی بھیج چھڈی ہے، اللہ نے نال نوری ملائکہ فرشتیاں دا سردار جبریل بھی بھیج چھڑے ہے، فرمایا جبریل میرے پیغمبر نو آسمانہ دی سیر بھی کرا دے تے نال میرے پیغمبر دے نال میری ملاقات بھی کرا دے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام معراج تے گئے، ایک رات دے کچھ حصے دے اندر اللہ دے پیغمبر 7 آسمانہ دی سیر بھی کرائے، مکیوں لے کے مسجد اقصیٰ تک، مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک سفر بھی کیتا ہے، جڑا اس دور دے اندر 40 دن تے 40 راتاں دا سفر سی۔ اللہ نے نبی پاک نو معجزہ ایسا عطا فرمایا، اللہ نے ایک رات دے کچھ حصے دے اندر نبی نو سیر کرا چھڈی۔ یہ نبی دا معجزہ ہے۔ تے اللہ دے پیغمبر جدوں معراج تو واپس آئے تے جناب جبریل دے نال نبی پاک علیہ السلام گلاں کردے نے، اللہ دے پیغمبر کہندے نے جبریل اگے ہی لوگ میرا یقین نہیں کرتے، اگے ہی لوگ میری کسی گل دا اعتبار نہیں کرتے، کون میری بات تسلیم کرے گا؟ رات دے کچھ حصے دے اندر میں 7 آسماناں تو پھر بھی آیا، اللہ دے نال بھی ملاقات کر آیا، جنت بھی ویکھ آیا، جہنم بھی ویکھ آیا، کون میری گل دا یقین کرے گا؟ جناب ابو بکر، جناب جبرائیل علیہ السلام فرمان لگے اللہ دے پیغمبر اور کوئی یقین کرے نہ کرے ابو بکر تہاڈی گل دا ضرور یقین کرے گا، ابو بکر تہاڈی گل دا اعتبار کرے گا۔ اور پھر گل ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو جہل آیا، جدوں نوں پتہ چلیا کہ نبی معراج تو واپس آ گئے تے ابو جہل آیا تے آ کے نبی پاک علیہ السلام نو پوچھدا ہے، ہاں محمد صلی اللہ
علیہ وسلم سنا کوئی نمی تازی اللہ دے پیغمبر فرمان لگے میں گل تے کراں گا پر تو یقین نہیں کرنا پر تو اعتبار نہیں کرنا او گل تے کر اللہ دے پیغمبر علیہ السلام فرمان لگے منو اللہ نے معجزہ عطا فرمایا ہے رات دے کچھ حصے دے اندر اللہ نے معراج منو کرائی ہے ہسن لگ گیا کہنے لگا اچھا اے گل میرے سامنے کیتی جے 4 بندے میں کٹھے کر لواں تے انہاں دے سامنے بھی کریں گا نبی پاک علیہ السلام فرمان لگے پاویں پوری دنیا پوری کائنات کٹھی کر لے میں محمد اوتھے بھی گل کراں گا صلی اللہ علیہ وسلم انہوں پتہ چل گیا ہے ہن موقع آ گیا ہے یہ یاراں نے کتھوں یقین کرنا ہے یہ منن والے نے کتھوں اعتبار کرنا سب تو پہلا دروازہ ہی ابو بکر دا کھڑکایا ہے ابو بکر جے کوئی بندہ کہے ایک رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک گیا پھر مسجد اقصی دے اندر نبیاں دی جماعت کرائی مسجد اقصی تو لے کے پہلے آسمان دوسرے تیسرے 7ویں آسمان تک سدرۃ المنتہا تک چلا گیا اللہ دے نال ملاقات کر کے آیا جنت دی سیر کر کے آیا جہنم دی سیر کر گیا بھی واپس بھی آیا یقین کر لیں گا ایک رات دے کچھ حصے دے اندر جناب ابو بکر کہنے لگے گل کرنے والا ہے کون ہے گل کرنے والا بندہ کیڑا ہے گل کنے کیتی ہے ابو جہل کہنے لگا اور کسی نے گل نہیں کیتی ہے تیرے نبی نے گل کیتی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ واہ صدیق تیری صداقت تو قربان جاوا میں مائی باپ اپنے قربان کرا صدیق دی عظمت تو کہنے لگے سن لے اگر دنیا دا کوئی عام انسان گل کرے جھوٹ ہو سکتا ہے کوئی دنیا دا چودھری گل کرے جھوٹ ہو سکتا ہے اگر آمینہ دلال نے گل کیتی ہے آسمان ٹوٹ کے زمین تے آ سکتا ہے سورج چاند ستارے بے نور ہو سکتے نے قیامت آ سکتی ہے کدی پیغمبر دی زبان سے جھوٹ نہیں نکل سکتا جے نبی نے گل کیتی ہے تے گل حق ہے جے نبی نے گل کیتی ہے تے گل سچ ہے صدیق نبی دا یار صدیق عمر مثالی ہیں غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہیں غنی علی نرالے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں مختصر بتاؤں تم کو میں عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو میں عظمت صحابہ کی اللہ کا قرآن کھولو جگہ جگہ حوالے ہیں اللہ کا قرآن کھولو جگہ جگہ حوالے ہیں نبی دے صحابہ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ آتے نو جناب ابو بکر دا تذکرہ سنایا ہے ہن تذکرہ سن لے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک دفعہ دا ویلا ہے اللہ دے پیغمبر نے جناب عمر دا بازو پکڑے آئے تے نبی پیار دیاں گلاں عمر دے نال کر دے جا رہے نبی محبت دیاں گلاں عمر دے نال کر دے جا رہے اللہ دے پیغمبر کہندے نے عمر سونیا او یار میرے نال کننا کو پیار کردا ہے یار میرے نال کنیاں کو محبتاں کردا ہے عمر کہندے نے اللہ دے پیغمبر دنیا دی ہر چیز تو زیادہ محبت کردا ہے اللہ دے پیغمبر کہندے نے کہ اپنی ماں تو بھی زیادہ پیار کردا ہے جی اللہ دے پیغمبر جی ماں تو بھی زیادہ اولاد تو زیادہ پیار کردا ہے جی اللہ دے پیغمبر اولاد بھی قربان کر دیواں گا اپنے باپ تو بھی زیادہ پیار کردا ہے جی اللہ دے پیغمبر جی اپنے مائی باپ اولاد تو زیادہ پیار کردا ہے عمر اپنی جان تو بھی زیادہ پیار کردا ہے ایتھے آ کے جناب عمر خاموش ہو جاندے نے اپنے دل تے ہاتھ رکھ کے کہندے نے اللہ دے پیغمبر جی ہر بندے نو اپنی جان پیاری لگ دی ہے ہر بندے نو اپنی جان عزیز لگ دی ہے کون اپنی جان تو زیادہ کسے دے نال پیار کردا ہے کون اپنی جان تو زیادہ کسے دے نال محبتاں کردا ہے اللہ دے پیغمبر جی عمر ہر چیز تو زیادہ پیار کردا ہے لیکن اپنی جان نالوں زیادہ تے پیار عمر نہیں کر
سکدا. اللہ دے پیغمبر نے عمر دا بازو چھوڑ دیتا ہے. فرمایا عمر اتنی دیر تک ایمان والا ہو نہیں سکدا جتنی دیر تک اپنی جان تو زیادہ میرے نہ پیار نہ کرنے والا بن جاوے. اعلان میرے پیغمبر نے کر دیتا ہے, اصول میرے پیغمبر نے دس چھڑیا ہے. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. نبی پاک نے جناب عمر دا بازو چھڑیا. فرمایا عمر اتنی دیر تک ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک اپنی جان تو زیادہ میرے نہ پیار نہ کرنے والا بن جاوے. جناب عمر نے اونا پیروں تے کھلو کے نبی پاک نو دس چھڑیا ہے. اللہ دے پیارے نبی جی, جے انج ایمان دی تکمیل ہوندی ہے, جے انج ایمان پورا ہوندا ہے تے اللہ دے پیغمبر جی نوٹ کر لو, اج تو بعد عمر تواڈے نہ پیار کردا ہے تے اپنی جان تو زیادہ پیار کردا ہے. اے میرے پیغمبر دے صحابہ, اے نبی دے یار, نبی نہ پیار کرنے والے, او یار توں تے میں کنا کو پیار کردے ہاں. ساڈے دعوے نے زبان دی حد تک, ساڈے دعوے نے ساڈے نعرے چلدے نے زبانی کلامی دی حد تک. غلامی رسول میں موت بھی قبول ہے. مینوں دسنا سانو نماز قبول کیوں نہیں, مینوں دسنا سانو قرآن پڑھنا قبول کیوں نہیں. اج کیوں سانو مسجداں ویران نظر آندیاں نے, اج کیوں سانو قرآن الماری چ پیا گھٹے نال پریا نظر آندا ہے, کیوں مدارس خالی نظر آ رہے نے. او مینوں دس تے صحیح نا, اگر تینوں اللہ دے پیغمبر دے نال محبت ہے تے مینوں پہلی صف دے اندر بڈھے بڈھے نمازی کیوں نظر آندے نے. جوان کتھے نے, جوان بازاراں دے اندر, جوان کتھے نے, جوان کلباں دے اندر, جوان کتھے نے جناب ریسٹورنٹ دے اندر, جوان کتھے نے جناب بازاراں دے اندر. اللہ دے پیغمبر دے نال پیار دے دعوے تے کر دیاں, اور موقع آئے گا جانا دین دا, اسی سارے جانا قربان کرن واسطے تیار ہو جاواں گے. اے تے ساڈا ایمان ہے. اور دنیا کائنات دے لوگو, نبی دی ذات نویں پیار کرنا ہے, نبی دی بات نویں پیار کرنا ہے. جڑا نبی دی ذات نہ پیار کردا ہے, نبی دی بات نہ پیار نہیں کردا, مسلمان نہیں ہو سکدا. جڑا نبی دی بات نہ پیار کردا ہے, حدیثاں تے مندا ہے لیکن پیغمبر دی ذات نہ پیار نہیں کردا, او بندہ بھی ایمان والا نہیں ہو سکدا. اے ویکھنا جناب عمر دا تذکرہ سن لے. ایک دفعہ دا موقع ہے, جناب عمر دا دور خلافت چلدا ہے. اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے. ابو بکر دا زمانہ بھی گزر گیا ہے, جناب عمر دا زمانہ آ گیا ہے. تے جناب عمر دا پتر, جناب عمر دا بیٹا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ, ایک دفعہ دا موقع جناب سیدنا حسین, امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال گل بات ہو گئی. چھوٹے چھوٹے بچے نے دے گل ہون لگ گئی. سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ کہن لگے نے, اے عبداللہ تو میں نہ لڑائیاں پیا کردا ہے. اے عبداللہ, جناب عمر دا بیٹا, اے عبداللہ تو میں نہ ایتھے لڑائیاں پیا کردا ہے. تیرا باپ جڑا 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے, جتنا مرضی بڑا حکمران بن جاوے, لیکن غلام تے میرے نانے دا غلام ہے تے میرے نانے دا غلام ہے تے میرے نانے دا منن والا ہے. تے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے چلے گئے جناب عمر دے کول. ابا جان جی مینوں تانا مارے آئے, مینوں تانا دیتا جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے. او کہندے نے کہ عمر جڈا مرضی وڈا حکمران بن جائے, ہے تے میرے نانے دا غلام ہے. عمر نے دوڑا دیتا اپنے بیٹے عبداللہ بن عمر نو, دوڑ کے چلا جاتے امام حسین دے کو لکھوا کے لے کے آ جا. امام حسین لکھ کے دین تے اے میری قبر دے اندر میرے کفن دے نال رکھ دیا جے. عمر دی نجات واسطے, عمر دی بخشش واسطے اتنا ہی کافی ہے کہ عمر غلام ہے تے عمر حسین دے نانے دا غلام ہے. عمر غلام ہے تے امام حسین دے نانے دا غلام ہے. اتنا پیار جناب عمر کرنے والے. ایک دفعہ دا موقع جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جنگ تو واپس آ رہے نے تے انہاں دا بیٹا سیدنا عبداللہ بن عمر بھی گھوڑے تے سوار ہے.
اللہ دے پیغمبر بھی گھوڑے تے سوار ٹردے آ رہے تے سیدنا عبداللہ بن عمر دا گھوڑا اللہ دے پیغمبر تو آہستہ آہستہ چلدا اگے چلا جاندا ہے نبی پاک دا گھوڑا پیچھے رہ گیا عبداللہ بن عمر دا گھوڑا اگے چلا جاندا ہے عمر نے اپنے بیٹے نو گردن تو پکڑیا ہے فرمایا عبداللہ ہن تیرا گھوڑا نبی پاک تو اگے بڑھیا میں بھول جاواں گا کہ عبداللہ میرا بیٹا ہے میں بھول جاواں گا کہ عبداللہ میرا پتر ہے نہیں میں یقین کراں گا ایسا ایمان کاش کہ میرا اللہ سانو ایسا ایمان نصیب کر دے کاش کہ میرا اللہ سانو ایسی عظمتاں نصیب کر دے کاش کہ میرا اللہ سانو ایسا ایمان دا حرارت نصیب کر دے کہ میرے پیغمبر دے صحابہ کہ میرے نبی دے یار کہ میرے اللہ دے پیغمبر دے صحابہ نبی پاک دے نال محبتاں کرنے والے ایک دفعہ دا موقع ایک بندہ کہ نبی نہ گل کردا ہے تے کئیاں بندیاں دی عادت ہوندی ہے اگلے بندے نہ گل کرنی ہے تے اپنے آپ نہ مخاطب کرنا ہے مخاطب کرن دا عجیب انداز ہوندا ہے کئی بندے اگلے نہ گل کردے نے او دے موڈے تے ہاتھ رکھ کے گل کر کئی بندے گل کردے نے کہ بھائی میرے ال ویکھیں گا تے میں تیرے نال گل کرنی اپنا اپنا عجیب انداز گل کرن دا تے ایک بندہ اللہ دے پیارے پیغمبر دے کول آیا ہے تے آ کے نبی نہ گل کردا ہے مشرک علی کلمہ نہیں بڑھیا ہے مشرک نبی پاک نہ گل کردا اللہ دے پیغمبر نہ مخاطب ہو رہا ہے تے بار بار نبی پاک دی داڑھی مبارک نو ہاتھ لائی جاندا ہے عمر نے ایک دفعہ ویکھیا جناب عمر نے 2 دفعہ ویکھیا جدو تیجی دفعہ ہاتھ لاؤن لگا عمر نے تلوار نکال لئی تے تلوار دا دستاں سے مشرک دے ہاتھ دے اوپر مارے آئے ہٹ جا تیرا ہاتھ پلید ہے میرے نبی دی داڑھی پا کے تیرا ہاتھ پلید ہے میرے پیغمبر دی داڑھی پا کے ہن تیرا ہاتھ میرے پیغمبر دی پاک داڑھی نو لگیا عمر تیرا ہاتھ کٹ کے زمین تے سٹ دے گا کاش کہ میرا اللہ سانو ایسا ایمان نصیب کر دے اللہ دی قسم ہے ایسا ایمان مسلمانہ دے اندر آ جاوے مینوں فلسطین دے اندر مسلمان رول دے نظر نہیں آندے مینوں شام تے برما دے اندر مسلمان روندے کرلاں دے نظر نہیں آندے اللہ دے پیغمبر دے صحابہ بھی غریب سن انہاں تے بھی مکے دے لوگاں نے اتنے ظلم ڈائے نے ماواں دے سامنے جوان پتراں نوں کٹ دتا جاندا ہے جوان پتراں دے سامنے ماواں نوں کٹ دتا جاندا ہے اللہ دے پیارے پیغمبر دے دیوانیاں نوں کیویں ظلم برداشت کرنے پہ اور نبی دے نال محبت دا ذرہ برابر بھی فرق نہیں آن دیتا سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ مینوں کئی دفعہ فخر ہوندا ہے کہ میرے باپ نے اس صحابی دے نام تے میرا نام رکھیا ہے اس صحابی دے نام تے اس دیوانے دے نام تے میرا نام رکھیا ہے سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ پڑھ بخاری کدی تینوں صحابہ دا ایمان پڑھنا نصیب ہو جاوے پڑھ قرآن کدے تینوں نبی دے صحابہ دا ایمان پڑھنا نصیب ہو جاوے اپنے گھران دے اندر اے موبائل تے ہر بچے نو لے کے دیتا ہے کاش کے اپنے بیٹیاں نو بٹھا کے نبی دے یاراں دا تذکرہ بھی سنان والا بنے کاش کے ساڈے گھرانے بھی سلامی بن جان کاش کے ساڈے گھرانے بھی مسلماناں والے گھرانے بن جان نبی دے یار سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ مکے دے لوگاں پھڑ لے آئے تے انہاں نے خبیب نو سولی تے لٹکاؤں دا پروگرام بنایا ہے تے کہندے نے خبیب او یار سانو پتہ ہے تیرا نبی تے ایتھے آ نہیں سکدا ایک دفعہ کہہ دے کہ میری جگہ محمد آ جاندے صلی اللہ علیہ وسلم خبیب دی جان چھٹ جاندی تے نبی آ جاندے خبیب ایک واری کہہ دے تے تینوں آزاد کر دیواں گے ایک دفعہ کہہ دے تے تینوں اسیں آزاد کر دیواں گے سیدنا خبیب نو کہندے نے اے خبیب آخری تمنا کوئی ہے تے دس دے آخری خواہش کوئی ہے تے دس دے سیدنا خبیب نے کوئی دنیا دیاں جگیراں دا سوال نہیں کیتا کوئی دنیا دیاں دولتاں دا سوال نہیں کیتا اے نبی دا یار کہندا اے او مکے دیو کافروں مکے دیو ظالموں خبیب نو 2 رکعت نفل پڑھن دیاں اجازتاں دے دیا جے اے نبی دا دیوانہ سجدے دے اندر جا کے تے رونا شروع کر دیندا اے سوال کرنے والے نے سوال کیتا
کیتا ہے خبیب او یار تو تے بڑا بہادر بندہ سی موت دے ڈر دی وجہ تو رونا شروع کر دیتا ہے سیدنا خبیب نے نماز مکمل کیتی ہے سیدنا خبیب نے نماز تو سلام پھیرے آئے اے مکے دے لوگاں نو منہ توڑ جواب نبی پاک دا صحابی دیندا ہے فَبُهِتَ الَّذِي كَفَرَ فَبُهِتَ الَّذِي كَفَرَ فَبُهِتَ الَّذِي كَفَرَ کافراں نو منہ توڑ جواب نبی دا دیوانہ دیندا ہے اے ظالمو فاسقو فاجرو تسی آندے ہو خبیب دی جگہ نبی پاک آ جان تے خبیب دی جان چھٹ جاوے خبیب تے اتنا بھی پسند نہیں کردا خبیب تے اتنا بھی پسند نہیں کردا میرے نبی دی تڑی دے اندر کوئی کنڈا بھی چوب جاوے تسی کہندے ہو خبیب موت دے ڈر دی وجہ تو رونا شروع کر دیتا ہے او سن لو میرا پیغام سن لو اے خبیب دی ایک جانے لکھاں بھی ہوندیاں تے خبیب کلی کلی کر کے نبی تو قربان کر دیندا سیدنا خبیب زبان حال دے نال کی کہندے نے کہ اے سبا جوان مدینے تے جا کے دیویں سنے ہاں میرا اے سبا جوان مدینے تے جا کے دیویں سنے ہاں میرا مکے والیاں سولی دیتا یار خبیب بج تیرا تے اس جرم تھی مینوں پائے لاندے کیوں تیرے سنگ لائیاں اس جرم تھی مینوں پائے لاندے کیوں تیرے سنگ لائیاں کترا کترا کترن میرا اس جرم تھی مینوں پائے لاندے کیوں تیرے سنگ لائیاں کیوں میں اکو رب پجیندا اے ہوئی کار خطایاں نام تیرے تو سونے نبیا نام تیرے تو سونے نبیا لکھ ہوئے جندوارا کترا کترا اے قطرن میرا پرتے تھی مول نہارا نبی پاک دے نال اتنا پیار نبی دے دیوانے کر دے ویکھنا نبی دا دماد سیدنا علی المرتضی شیر رضی اللہ تعالی عنہ اتنا پیار نبی دیاں گلاں نہ کر دینے اتنی محبت اللہ دے پیغمبر دیاں باتاں دے نال کر دینے ایک دفعہ اللہ دے پیغمبر نے اٹھایا سیدنا علی نو ویکھیا اے مسجد دے اندر لیٹے نے تے مٹی جناب علی دے بدن نو لگی ہے مسجد لیٹے نے تے مٹی سیدنا علی دے بدن نو لگی ہے اللہ دے پیغمبر مخاطبوں کو فرماندے نے کم یا ابا تراب کم یا ابا تراب اے ابو تراب مٹی دے باپ اٹھ جا سیدنا علی فرماندے نے جدوں اللہ دے پیغمبر نے ابا تراب مینوں کہیا میں لقب ہی اپنا ابو تراب رکھ لیا مینوں علی نام نالوں زیادہ خوشی مینوں ادوں ہویا کرتی جدوں کوئی مینوں ابو تراب کہہ کے بلاندا اے نبی نہ محبت ہے اے نبی نہ پیار ہے سیدنا ثبات بن لیث رضی اللہ تعالی ایک دفعہ جا رہے مکے دیاں گلیاں دے اندر تے مکے دا ایک چودھری آیا مشرک آ کے کہنے لگا ثبات ایک گل دس تو وڈا ہے یا تیرا نبی وڈا ہے ثبات ایک گل دس تو وڈا ہے یا تیرا نبی وڈا ہے سیدنا ثبات بن لیث رضی اللہ تعالی نے فرمان لگے او گل سن لے پیدا پہلے میں ہویا لیکن پھر بھی میرا نبی وڈا ہے پیدا پہلے میں ہویا ہے لیکن پھر بھی میرا نبی وڈا ہے ایسی محبت ہوئے دیوانے موک گئے اللہ دے پیغمبر دے نال محبت کرنے والے ایسے پروانے ختم ہو گئے کاش کہ اللہ ساڈے دلاں دے اندر نبی دا ایسا جذبہ نصیب کر دے کاش کہ اللہ ساڈے دلاں دے اندر نبی دا ایسا پیار نصیب کر دے کیسا نبی ہے
مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں واری جاواں گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے آؤ رل کے نعت پڑھیے شان بختان دا اچا کریے جس دا نعت خان جس دا پڑھ قرآن جس دا نعت خان جس دا نعت خان ذوالجلال ساری دنیا تو بے مثال اللہ دے پیغمبر دے صحابہ نبی دے نال کیویں پیار کر دے عروہ ثقفی آیا نبی دے صحابہ دیاں جاسوسیاں کرن آیا کہ نبی پاک نو کیویں قتل کر دیتا جائے نعوذ باللہ حساب لین آیا جائزہ لین آیا ہے تے واپس مڑ کے مکے والے مشرکاں تے کافراں نو جا کے گیندا ہے اے مکے دے کافرو او یار کے دے خلاف ٹر گئے ہو کس بندے دے خلاف لڑائی لینا چاہندے ہو اللہ دی قسم میں کیسر دے دربار دے اندر بھی ہو کے آیا ہے میں کسرا دے دربار دے اندر بھی ہو کے آیا ہے میں نجاشی دے دربار دے اندر بھی ہو کے آیا ہے ایسا پیار کرنے والا میں کدھر نہیں ویکھیا ایسیاں محبتاں کرنے والا میں کدھر نہیں ویکھیا جویں محمد دے دربار دے اندر میں ویکھیا ہے صلی اللہ علیہ وسلم منظر کی ہے کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹا زمانے چے انج دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹا تے منظر کی ہے وضو قطرے گردے تے پج پج کے جاون وضو قطرے گردے نبی وضو کر دے وضو قطرے گردے تے پج پج کے جاون محبت نہ مل دے رخ سارانو ڈٹا اتنا پیار نبی دے نال کر دینے اتنیاں محبتاں نبی دے نال کر دینے نبی دے یار نے اتنا پیار کر دینے میں آخری گلاں کراں تے میرا سلام ہے اللہ دے پیغمبر دے نال اللہ دے نبی دے صحابہ بھی پیار کر دے نبی دے نال نبی دیاں صحابیات بھی پیار کر دیاں جنگ احد دا موقع اللہ دے پیغمبر دے بارے مشہور کر دیتا ہے اللہ دے پیغمبر نو شہید کر دیتا گیا ہے جھوٹی خبر کسی نے پھیلا دیتی میرے نبی دے بارے اللہ دے پیغمبر نو شہید کر دیتا گیا ہے ایک عورت اے دا نام خنسا ہے ایک عورت اے دا نام سیدہ خنسا ہے رضی اللہ تعالی عنہا اللہ دے پیغمبر دی دیوانی نبی دے نال پیار کرنے والی اینو پتہ چلیا کہ نبی پاک دے بارے گل چھڑ پئی ہے نبی پاک نو شہید کر دیتا ہے اپنے گھروں دوڑ دیاں نے جنگ دے میدان دے اندر نکل جاندیاں نے رستے دے اندر کسے نے دسیا اے خنسا تیرے باپ نو شہید کر دیتا گیا ہے اے خنسا تیرے والد نو شہید کر دیتا گیا ہے انہاں نے اللہ پڑھ دیاں نے تے دوبارہ رستہ ناپ دیاں نے نال کہندیاں جاندیاں نے مینوں دسو میرے نبی دا کی حال ہے نہیں پرواہ مینوں اپنے باپ دی نہیں پرواہ مینوں اپنے والد دی مینوں دسو میرے پیغمبر دا کی حال ہے ایک اور رسے دے اندر دسن والا دسدا ہے اے خنسا تیرے بھائی نو بھی شہید کر دیتا گیا ہے نہیں پرواہ مینوں اپنے بھائی دی مینوں دسو نا میرے پیغمبر دا کی حال ہے ایک دسن والا دسدا ہے اے خنسا تیرے بیٹے نو بھی شہید کر دیتا گیا ہے مینوں اپنے اولاداں دے بارے نہ دسو مینوں دسو اللہ دے پیغمبر دے حالات دے بارے
بارے دسو میرے نبی دا کی حال ہے۔ ایک آن والا آندا کہ آ کے کہندا خنسا تیرے خامد نو بھی شہید کر دیتا گیا ہے، مینوں ایسے خامد دی لوڑ کوئی نہیں جڑا نبی دی محبت دے اندر رکاوٹ بن جائے، نہیں لوڑ مینوں ایسی محبت دی جڑا پیغمبر دے خلاف کھڑا ہو جاوے۔ او یار مینوں دسو نا میرے نبی، مینوں دسو نا میرے نبی دا کی حال ہے۔ دوڑ دے جاندے نے اللہ دے پیغمبر دے میدان مقتل دے اندر چلے جاندے، اللہ دے پیغمبر دا دیدار کر دیاں نے، اللہ دے پیغمبر نو کہندیاں نے اللہ دے پیغمبر میرا باپ بھی شہید ہو گیا ہے، میرا بیٹا بھی شہید ہو گیا، میرا خامند بھی شہید ہو گیا، میرا بھائی بھی شہید ہو گیا، سارے دکھ مک گئے جدوں اللہ دے پیغمبر دا دیدار کر لیا ہے، سارے غم مک گئے جدوں اللہ دے پیغمبر دا دیدار کر لیا ہے۔ ایک آیا نا اللہ دے پیارے پیغمبر دے کول آ کے کہندا اللہ دے پیغمبر اے دنیا دے اندر تہاڈا دیدار کرنا چاہیے، اسی دور دراز دا سفر کر کے آ جاندے ہاں، اسی دور دراز دے علاقے چو دن رات ایک کر کے آ کے دیدار کر لیندے ہاں۔ اللہ دے پیارے پیغمبر جی کل قیامت دا دن کتنا غضبناک دن ہوئے گا، اللہ تانوں جنت دے اندر بڑے اللہ مقامات دے نال نوازے گا۔ سونیا ساڈا مقام کتھے تیرا مقام کتھے، ساڈا مقام کتھے جنت دے اندر تیرا مقام کتھے۔ اللہ تینوں اعلیٰ مقام عطا کرے گا جے جنت دے اندر تینوں ویکھن نوں دل کرے تے کیویں تیرا دیدار کران گے۔ جے جنت دے اندر تہاڈا دیدار کرن نوں دل کرے، دنیا دے اندر تے اسی اوکھے سوکھے ہو کے آ جاندے دیدار کر لیندے۔ اللہ اکبر کبیرہ۔ میں ایک گل کہندا ہوندا ساڈی ساری زندگی تمنا ایک کوئی ہے، اللہ کدرے خواب دے اندر نبی دی زیارت کرا دے، اللہ کدرے خواب دے اندر نبی دا دیدار کرا دے۔ واہ میں نبی دے صحابہ دی عظمت تو قربان جاواں جڑے ایک ایک دن دے اندر پتہ نہیں کنی کنی وری نبی دا دیدار کرتے رہے۔ نبی دے صحابہ، نبی دے صحابہ، نبی دے یار، کاش اللہ انہاں دا پیار بھی ساڈے دلاں دے اندر پا چھڑے۔ نبی خاموش نے کیوں؟ کیونکہ نبی انی دیر تک بول دے ہی نہیں جنی دیر تک میرا عرشاں والا رب نہ بلا لے۔ قرآن نازل ہو گیا، اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اے میرے پیغمبر صحابی نو کو پریشان نہ ہوئے جڑا دنیا دے اندر جد نال محبت کردا رہیا ہے، اللہ جنت دے اندر بھی او دے نال ہی داخلہ عطا کر چھڑے گا۔ صحابی خوش ہو گئے، چہرے تے تبسم آ گیا۔ اللہ سانو نبی دے نال بھی محبت کرن دی توفیق دے وے، اللہ سانو نبی دے نال جڑی ہر چیز دے نال پیار کرن دی توفیق دے وے۔ سانو نبی دے نال بھی محبت ہے، سانو نبی دے صحابہ نال بھی پیار ہے، سانو نبی دے شہر مدینے نال بھی پیار ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا حجرہ مدینے میں ہے۔ پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی اللہ، پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی اللہ، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہی
گھر بنانے کو جی چاہتا ہے، وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہی گھر بنانے کو جی چاہتا ہے، وہ سونے سے کر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو جی چاہتا ہے، ستاروں سے یہ چاند کہتا ہے ہر دم، ستاروں سے یہ چاند کہتا ہے ہر دم، تمہیں کیا بتاؤں وہ ٹکڑوں کا عالم، اشارے میں آقا، اشارے میں آقا کہ اتنا مزہ ہے کہ پھر ٹوٹ جانے کو جی چاہتا ہے، جہاد محبت کی آواز گونجی، کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی اجازت اگر ہو، اجازت اگر ہو تو جام شہادت لبوں سے لگانے کو جی چاہتا ہے، وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہی گھر بنانے کو جی چاہتا ہے۔ اللہ ایسا پیار نصیب کر دے، اللہ ایسیاں محبتاں نصیب کر دے، اللہ دے پیغمبر دی گل آوے تے اسی دین بھی، اسی کدی دنیا بھی قربان کر دواں گے، اسی اولاداں بھی قربان کر دواں گے، اسی ماں باپ نبی دے دین تو قربان کر دواں گے، اسی دنیا دا مال اے تن من دن قربان کران گے تے نبی دی عصمت تو قربان کران گے، نبی دی حرمت تو قربان کر دیواں گے۔ اللہ جویں نبی دے صحابہ نبی تو قربان ہوندے رہے، اوویں اسی وی نبی دے اپنیاں جاناں قربان کران گے، اسی اوویں اللہ دے پیغمبر تو اپنیاں جاناں قربان کران گے، کیویں نبی دے صحابہ پیار، بس آخری گلاں، کیویں نبی دے دیوانے پیار کردے رہے، کیویں نبی دے یار پیار کردے رہے۔ مدینے دے اندر گل پھیل گئی، اللہ دے پیغمبر نے اپنیاں ساریاں بیویاں نوں طلاق دے چھڈی ہے، اللہ دے پیغمبر نے اپنیاں ساریاں بیویاں نوں طلاقاں دے چھڈیاں نے۔ جناب عمر نوں پتہ چلیا تے عمر دوڑ دے آ گئے، حالانکہ اللہ دے پیغمبر نے طلاق نہیں دتی، اللہ دے پیغمبر نے الہ کیتا سی، الہ کیتا۔ الہ کینوں کہندے کہ ایک خاوند اپنی بیوی نوں کہہ چھڈے کہ اللہ دی قسم ایک مہینے تک میں تیرے قریب نہیں آواں گا، ایک مہینے تک تیرے قریب، اینوں کہندے الہ۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی بیویاں دے نال الہ کیتا ہے، ساریاں بیویاں دے نال الہ کیتا، وجہ کی ہے؟ نبی پاک دیاں بیویاں کٹھیاں ہو کے آ گئیاں، اللہ دے پیغمبر جی فلانی دے کول بھی اتنا زیور ہے، اللہ دے پیغمبر جی فلانی دے کول اتنا مال ہے، سانوں بھی مال چاہیدا ہے، سانوں بھی دنیا دیاں عیش و عشرتاں چاہیدیاں نے۔ نبی پاک نے اپنی زواج دے ول ویکھیا ہے، اللہ دے پیغمبر فرماندے نے گھر محمد دا ہے تے دنیا دی گل کتھوں چھڑ پئی ہے، گھر نبی دا ہے تے دنیا دی گل کتھوں چھڑ پئی ہے۔ جاؤ اللہ دی قسم ہے ایک مہینے تک میں کدی تواڈے قریب نہیں آواں گا۔ مدینے دے اندر گل چھڑ گئی ہے، گل پھیل گئی ہے، نبی نے اپنی بیویاں نوں طلاق دے چھڈی۔ عمر آگے اللہ دے پیغمبر دے دروازے تے، نبی نے اپنے دروازے تے سیدنا بلال نوں کھڑا کیتا ہے، ہائے کون میرے پیغمبر دا بلال ہے، کدی موقع ملیا تے سیدنا بلال دی عظمت بھی بیان کران گے۔ اللہ دے پیغمبر نے سیکیورٹی گارڈ اپنا بلال بنایا ہے، دروازے تے سیدنا بلال کھڑا ہے۔ عمر آندے نے تے اجازت منگدے نے نبی پاک دے نال ملاقات
ملاقات کرن دی۔ بلال کہندے نے عمر رک جاؤ میں اللہ دے پیغمبر کو اجازت لے کے آؤندا ہے۔ بلال جاندے نے لیکن نبی پاک اجازت نہیں دیندے۔ عمر دوسری دفعہ اجازت مانگدے نے، نبی پاک پھر عمر نو اجازت نہیں دیندے، غصے دے اندر اللہ دے پیغمبر تیسری دفعہ اللہ دے پیغمبر نو عمر بلند آواز دے نال کہندے نے، باہر کھڑے ہو کے عمر نے بلند آواز دے نال کہہ چھڑیا ہے، اللہ دے پیغمبر جی تہاڈیاں بیویاں دے اندر ایک عمر دی بھی بیٹی شامل ہے۔ اللہ دے پیغمبر جی میں اپنی بیٹی دی سفارش نہیں کرن آیا، سونیا میں اپنی بیٹیاں دی سفارشاں نہیں کرن آیا۔ اللہ دے پیغمبر جی مینوں دسو عمر دی بیٹی دا جرم دسنا کام تہاڈا ہے تے گردن اتار کے تہاڈے قدماں چ رکھ دینا عمر دا کام ہے، گردن اتار کے تہاڈے قدماں چ رکھ دینا عمر دیوانے دا کام ہے۔ کاش کہ اللہ سانو ایسا ایمان نصیب کر دے۔ میں پہلے بھی کہہ چھڑیاں کہ اللہ ہر مسلمان دے اندر اگر ایسا ایمان نصیب کر دے گا، کدی فلسطین دے اندر مینوں لاشاں اٹھدیاں نظر نہ آن، کدی فلسطین دے اندر مینوں چھوٹے چھوٹے بچے لہو لہان ہوندیاں نظر نہ آن، کدی فلسطین دے اندر مینوں بڈھے بڈھے بابے خون خرابے دے اندر نظر نہ آن۔ اے کون میرے پیغمبر دے صحابہ دین دی وجہ تو لا الہ الا اللہ ایسے کلمے تو اللہ دے پیغمبر دے صحابہ نے جانا قربان کی دیاں نے، ایسے کلمے تو اج فلسطین قربان ہو رہا ہے، ایسے کلمے تو اج مینوں برما رول دا نظر آندا ہے، ایسے کلمے تو اج مینوں کشمیر خون دے اندر نظر آندا ہے، ایسے کلمے دی وجہ تو اج مینوں شام رول دا نظر آندا ہے۔ کاش کہ مسلمان ایک پلیٹ فارم تے جمع ہو جان، کاش کہ مسلمان اپنیاں جماعتاں نو چھڈ کے ایک پلیٹ فارم تے جمع ہو کے تے یہودیاں نو منہ توڑ جواب دینے والے بن جان۔ ہاں اسلام آیا ہے، اسلام غلبے واسطے آیا ہے، اسلام مغلوب ہون نہیں آیا، اسلام کدی بھی مغلوب نہیں ہوئے گا۔ اللہ اسلام نو غلبہ عطا کرے گا۔ اللہ اج نبی پاک دے صحابہ جیسا ایمان نصیب کر دے، اللہ کو دعا ہے اللہ ایسا ایمان نصیب کر دے۔ باقی گلاں انشاءاللہ پھر کدی موقع ملیا انشاءاللہ بیان کرن دا بیان کران گے۔ اللہ کو دعا ہے جو کوئی سنیا ہے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔